إلى الجنة ضمرا حتى إذا جاءوها وفتحت أبوابها وقال لهم خزنتها سلام عليكم طبتم فادخلوها خالدين وقالوا الحمد لله الذي صدقنا وعده وأورثنا الأرض نتبوأ من الجنة حيث نشاء نعم أجر العاملين۔ حضرات عزیز وقار، نہایت زیادہ پیارے بھائیوں، بزرگوں، نوجوانوں، پردے اندر بیٹھنے والی روحانی اسلامی ماؤں، بہنوں اور بیٹیوں، اللہ تبارک و تعالی دی توفیق دے نال ایک دفعہ پھر تہاڈی نہایت زیادہ اللہ پاک نے بہنوں اور تانوں خطبہ جمعہ المبارکہ دی ادائیگی واسطے اللہ پاک نے شانوں اپنے گھر اندر پہنچایا۔ بہت زیادہ خطبہ جمعہ المبارک دا وقت قبولیت دا وقت ہوتا ہے۔ حسب عادت تسی اس بات کو جانتے ہو، میں گواہ تو ہی اپنی بات کا آغاز کرنا، کیونکہ خطبہ جمعہ المبارک اندر بڑے بڑے نیک لوگ آئے ہوتے ہیں۔ تواڈے جو پتہ نہیں کتا اللہ دے نال خوبصورت رات ہے۔ میں دعا کرنا سارے آمین کیا دے، اللہ ساڈے جتنے پیارے فوت ہو گئے نے، اللہ پاک انہاں دیاں قبراں نور نال منور فرمائے۔ آمین۔ اے اللہ اسی چنگے ہاں، بندے ہاں، گناہگار ہاں، صلاحیات ہاں، ساڈے دل میں کوئی عمل نہیں، اللہ تیری بخشش، تیری رحمت دے طلبگار ہاں، اپنی رحمت کر کے سانوں معاف کر کے اللہ پاک ساڈے زندگی بھر دے نیک اعمال اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ اور یہ دعا ہمیشہ ہی کریا کرو، اللہ ساری زندگی سانوں ساڈی اولاد دا بھی دنیا دے کسی فرد و بشر دا اللہ سانوں محتاج نہ کرے۔ حضرات عزیز وقار، میں انشاءاللہ تواڈے قائد کے مطابق اللہ دی توفیق نال خطبے دا اختتام ہوئے گا۔ باتاں بھی میں انشاءاللہ اپنے موضوع دیاں پوریاں کراں گا۔ پھر دعا کر لو، اللہ پاک جڑے آئے نے سانوں بار بار 6 بار 100 بار اللہ پاک بار بار مسجد نبوی اور بیت اللہ دے اللہ پاک جمعے نصیب فرمائے۔ حضرات عزیز وقار، نبی علیہ السلام نے فرمایا موضع صوت، جو میرا رکھنی ہے، موضع صوت فی الجنہ خیر من الدنیا وما فیہا۔ آپ نے صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ، جیڑی اللہ پاک دی جنت ہے نا، وہ تہاڈی جتنی دے تصویر دی زیادہ تہاڈے قریب ہے۔ جتی دا تسمہ اتنا نزدیک نہیں جنی فرمایا اللہ دی جنت تہاڈے نزدیک ہے۔ پھر فرمایا والنار مثل ذلک، نبی علیہ السلام نے فرمایا جویں جنت تہاڈی جتی دے تصویر تو زیادہ تہاڈے قریب ہے، نزدیک ہے، اینی فرمایا اللہ دی جہنم زیادہ قریب ہے۔ دوسری حدیث اندر نبی علیہ السلام نے فرمایا والنار مثل ذلک، ایک روایت یہ ہو گئی۔ پھر فرمایا موضع صوت فی الجنہ خیر من الدنیا وما فیہا۔ اگر کسی مسلمان کو اللہ پاک جنت دے اندر ایک گٹھ دے برابر جگہ عطا کر دے، دنیا دے سارے خزانے، محلات، جواہرات، قیمتی تو قیمتی فرمایا جڑی دنیا دی جگہ ہے نا، دنیا دے خزانے مل کے جنت دی اس ایک گٹھ جگہ عطا فرمایا مقابلہ نہیں کر سکتے۔ دعا کرو اللہ سانو سب نو او مقام اور جگہ اللہ پاک ساڈے نصیب اندر فرمائے۔ تو حضرات دی وقار، جیڑا اللہ پاک دی جنت دا ذکر ہے نا، نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ اگر چاہتے ہو نا تہاڈیاں دنیا دیاں ساریاں اداسیاں ختم ہو جان، تہاڈیاں دنیا دیاں ساریاں بے قراریاں ختم ہو جان،
کئی دنیا کے بھاڑا کسی کا باپ فوت ہوا ہے، کسی کا کوئی عزیز فوت ہوا ہے، کسی کا کوئی پیارا بیمار ہے، کوئی بے اولادی کو پریشان ہے۔ حضرات دی وقار نبی علیہ السلام نے فرمایا اگر ان پریشانیاں بے قراریاں کو تسی ذائقہ لینا چاہتے ہو، دنیا کی بڑی بڑی خوشبو تواڈیاں پریشانیاں دے وقت اگر چاہتے ہو نا تو دنیا کی خوشبو نہ زیادہ ایسا بیماریاں پریشانیاں کی خوشبو آ جائے تو فرمایا اپنے دل اندر جنت کی تڑپ پیدا کرو۔ جس قدر زیادہ تواڈے دل اندر اللہ دی جنت کی تڑپ ہوئے گی، اللہ دی جنت کی طلب ہوئے گی، شوق جنت پیدا ہوئے گا، دیدار جنت پیدا ہوئے گا، طلب جنت پیدا ہوئے گی۔ فرمایا اس قدر اللہ پاک تانوں تواڈیاں پریشانیاں بے قراریاں وچ اللہ پاک تانوں او خوشیاں عطا کرے گا جڑیاں بادشاہاں نوں محلاں اندر بھی نصیب نہیں۔ جس قدر زیادہ ساڈے دل اندر جنت کی طلب بڑھے گی، جنت کا شوق بڑھے گا، جنت کی حب بڑھے گی، تلاش جنت پیدا کرو، شوق جنت پیدا کرو، طلب جنت پیدا کرو، ہر ویلے جنت کے حسن کے بارے سوچیا کرو، ہر ویلے جنت کی نعمتوں کے بارے سوچیا کرو۔ فرمایا ما عین رأت ولا اذن سمعت ولا خطر علی قلب بشر۔ فرمایا جڑیاں نعمتاں اصل جنت تیار کیتیاں نے کسے اٹھ نے انہاں نعمتاں دے بارے تصور بھی نہیں کیتا ہے۔ کوئی کہہ نہیں سکتا کہ جنت دا کیلا اندا ہوئے گا، جنت دا انگور اندا ہوئے گا، جنت میں جو دودھ دی نہر جڑی چلدی ہے انہی ہوئے گی۔ فرمایا کوئی مثال نہیں دے سکتا، جنت دے دودھ دی نہر کی کوئی مثال نہیں دے سکتا، او دے شہد دی نہر کی کوئی مثال نہیں دے سکتا، او دے شراب دی نہر کی کوئی مثال نہیں دے سکتا۔ دعا کرو اللہ یہ نہر ساڈے نصیب اندر فرمائے۔ اور اللہ تبارک و تعالی نے تو جو میرا کرنا ہے جنت دے اللہ تعالی نے 8 دروازے بنائے ہیں، میرے کے بولو کتنے بنائے ہیں؟ میں چاہنا سا کہ موضوع بڑا ہم نے میری پراپر ویڈیو تے ریکارڈنگ ہو گئی یوٹیوب تے چڑھ جائے تاکہ لوگوں کا فائدہ ہو جائے۔ اللہ پاک نے جنت دے 8 دروازے، دنیا دے کئی لوگوں نے بھی جنت دے دروازے بنا لے اے بشری دروازہ ہے، اے فلانا دروازہ ہے، اے فلانا دروازہ ہے، اوتھے بھوکے بھی پیندے نے، اوتھے ٹھڈے بھی پیندے نے، اوتھے تھپڑ بھی پیندے نے، اوتھے بھوکے بھی پیندے نے۔ اوے جڑی اللہ نے ساڈے واسطے جنت تیار کیتی ہے نا، دنیا دے بھیتی دروازہ جڑا جنت دا تساں بنایا اودے تے تھپڑ پیندے آ، بھوکے دھکے پیندے آ تے داخل ہوندے نے تے دوسرے دروازے نکل جاندے نے۔ فرمایا جڑی اللہ کی جنت ہے وہ جنت جانا بھی بڑا حسن والا ہے، او دا اندر دا ماحول بھی بڑا حسن والا ہے۔ جڑا اندر داخل ہو گیا مل کے بولو باہر آ سکتا، اونوں باہر ہو کے طلب نہیں ہونی۔ اینے محلات، اینے باغات، اینا حسن، اینیاں نعمتاں، اونوں باہر آنے کی طلب نہیں ہونی۔ پھر نبی علیہ السلام نے فرمایا کئی جنتی ایسے ہوں گے جنہاں نوں اللہ نری جنت عطا کرے گا، کئی جنتی ایسے ہوں گے جنہاں نوں نری جنت نہیں بلکہ نبی پاک دا گان ملے گا۔ جنتی ایسے ہوں گے اللہ اکبر، کئی جنتی ایسے ہوں گے جنہاں نوں جنت بھی ملے گی، نال محل ملن گے، نال نبی پاک دا دیدار ملے گا۔ انہاں محلات تے جڑی چھت ہوئے گی وہ اللہ پاک دی ربوبیت تے اودی کبریائی دی چھت ہوئے گی۔ اور آپ علیہ السلام نے فرمایا کئی جنتی ایسے ہوں گے، فرمایا انہاں نوں اللہ پاک دا دیدار بھی ملے گا، انہاں نوں پیغمبر کی ملاقات بھی ملے گی، انہاں نوں جنت دے اندر محلات ایسے ملن گے کہ جنہاں دے اندر دا ماحول باہر والوں نظر نہیں آئے گا تے باہر والے نوں اندر دا ماحول نظر نہیں آئے گا۔ وہ محل ایڈے خوبصورت ہون گے کہ جڑے باہر والے نا باہر والے جدوں وہ اندر والے دا ماحول ویکھن گے خواہش پیدا کریں گے کاش سانوں بھی جڑا نا اندر دا ماحول مل جائے۔ لیکن کچھ ہوندے نے، کچھ دنیا تے اللہ نے بنایا پروٹوکول، کچھ ہے وی آئی پی پروٹوکول، بھائی اللہ صاحب پڑھے گئے سمجھن گے۔ کچھ ہوتا ہے پروٹوکول، کچھ ہوتے ہیں وی آئی پی پروٹوکول، اور کچھ پروٹوکول ہوتے ہیں جڑے وی وی آئی پی پروٹوکول ہون گے کہ وہ وی وی آئی پی پروٹوکول دی دنیا دے کوئی مثال نہیں پیش کی جا سکتی۔ جڑے جنت اللہ پاک عطا کرے گا نا محل، وہ ایسے محل ہون گے کہ انہاں
अंदर एडा खूबसूरत पानी होएगा और पानी अंदर एडी खूबसूरत मछली होएगी। ना किसी ने एडा खूबसूरत पानी लेके आएगा, ना किसी ने पानी में एडी खूबसूरत तैरती मछली भेजी होएगी। एडा सोहने जन्नत का माहौल होएगा। फिर दुआ कर लो अल्लाह पाक साडे नसीब अंदर फरमाए। हजराते ने कहा जन्नत के दरवाजे ने 8 मिल के बोलो कितने दरवाजे ने। आज मेरा दिल करता है कि मैं ਤੁਹਾਨੂੰ ना जन्नत के 8 बयान ना करा, सिर्फ याद करा दिया। ਜਦੋਂ ਤੁਹਾਨੂੰ याद हो गया तो 10 मिनट की याद कर लो, 15 की याद कर लो, याद हो गया। जुमा इंशाअल्लाह ताला खत्म हो जाएगा। पर्दा करने वाली औरतां शलवार टखने के ऊपर बढ़ डाले, ठंडी सर्दी में ठंडे पानी का वुज़ू करना है। ਜਦੋਂ ਉਹ ਕੱਲ ਕਿਆਮਤ ਨੂੰ ਅੱਲਾਹ ਦੀ ਜੰਨਤ ਵੱਲ ਤੁਰਨਗੇ ਤੇ ਫਰਮਾਇਆ ਫਰਿਸ਼ਤੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਵੇਖ ਕੇ ਤੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਸਲਾਮੀ ਅਕੀਦਤ ਪੇਸ਼ ਕਰਨਗੇ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਸਲਾਮ ਪੇਸ਼ ਕਰਨਗੇ। ਭਾਈ ਜਾਨ ਇਹ ਕੋਈ ਡੀਪੀਓ ਸੀਪੀਓ ਵਜ਼ੀਰ ਆਜ਼ਮ ਦੀ ਸਲਾਮ ਨਹੀਂ, ਇਹ ਅੱਲਾਹ ਪਾਕ ਦੇ ਉਹ ਫਰਿਸ਼ਤੇ ਨੇ ਜੰਨਤ ਦੇ ਦਰਬਾਰ ਜਿਹੜੇ ਅੱਜ ਤੱਕ ਜ਼ਮੀਨ ਤੇ ਨਹੀਂ ਆਏ, ਨਾ ਉਹਨਾਂ ਨੇ ਅੱਲਾਹ ਦੀ ਜ਼ਮੀਨ ਤੇ ਆਉਣਾ। ਆਓ ਮੈਂ ਅੱਜ ਦੇ ਜੁਮੇ ਅੰਦਰ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ जन्नत के 8 दरवाज़ों का जिक्र करा और अपना ते तुहाडा ईमान दावा करा। फिर दुआ कर लो। फरमाया कई ऐसे खुशनसीब क़यामत को होंगे, वजो मेरा करना, कई ऐसे खुशनसीब हाजी साहब की क़यामत को होंगे। फरमाया हर जन्नत का दरवाजा खुलेगा, यार मेरे अंदर दाखिल हो जा, और यार मेरे अंदर दाखिल हो जा, और इधर आ जा, इधर आ जा। हर जन्नत का दरवाजा तलब करेगा उन्हीं नेकियां दी वजह तो, होदी नमाज की वजह तो, होदी तहज्जुद की वजह तो, होदी गैरत वाली चाल की वजह तो, होदी ईमान की खुशबू की वजह तो हर जन्नत का दरवाजा तलब कर रहा होगा। हज़रत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु पुछदे ने अल्लाह दे नबी जी और कौन खुश नसीब होएगा जन्नत के 8 दरवाजे तलब करके साडे जो दाखिल हो जा, साडे जो दाखिल हो जा, साडे जो दाखिल हो जा। नबी अलैहिस्सलाम ने फरमाया अबू बकर परेशान ना हो, तू भी होना चाहिए। एडी खुश नसीबी है, दुआ करो अल्लाह साधु ना खुश नसीबा को शामिल फरमाए। आई अल्लाह पाक का कुरान की कह रहा है 20 मिनट तुसा अख झपके मेरे वाले देखना है, अख नहीं बहुत झपकनी मेरे वाल गौर करना है। अल्लाह पाक का कुरान याद फरमा रहा है मेरे हबीब पैगंबर इमामुल अंबिया जनाब मुहम्मद, सारे नहीं बोले जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ऐलान फरमा दो वसीक़ल्लज़ीना तक़ौ रब्बहुम इलल जन्नति ज़ुमरा हत्ता इज़ा जाऊहा वफ़ुतिहत अबवाबुहा वक़ाल लहुम ख़ज़नतुहा सलामुन अलैकुम तिबतुम फदखुलूहा खालिदीन। अल्लाह को डरने वाले होंगे, उन्हां दी जमातां बना के उन्हां नूं अल्लाह दी जन्नत वल ले जाया जाएगा। रोज़ा पढ़ो बना के उन्हां नूं अल्लाह पाक दी जन्नत वल ले जाया जाएगा। जब जन्नत वल जांदे होंगे अल्लाहु अकबर फरमाया वसीक़ल्लज़ीना तक़ौ रब्बहुम इलल जन्नति ज़ुमरा। जदों घोड़ा उन्हां नूं अल्लाह दी जन्नत वल ले जाया जाएगा। तो अल्लाह दी जन्नत दे करीब पहुंचणगे ते जन्नत दे सारे बूहे खुल जाणगे, जन्नत दे दरवाजे खुल जाणगे। उन्हां दे तकवे दी वजह तो, नमाज़ियां तेरी नमाज दी वजह तो, तौहीद वालियां तेरी तौहीद दी वजह तो, सुन्नत वालियां तेरी सुन्नत दी वजह तो, तन्हाई दी पाकीज़गी वालियां तेरे तन्हाई दी पाकीज़गी दी वजह तो। जदों जन्नत दे दरवाजे करो दर करो जदों जाओगे ते खुल जाणगे। फरमाया वफ़ुतिहत अबवाबुहा वक़ाल लहुम ख़ज़नतुहा सलामुन अलैकुम तिबतुम। ते दरबार जन्नत दे दरवाजे ते खड़े होणगे, जन्नत दे दरवाजे ते जिन्ना फरिश्तियां दी टूटी लाई ओ फरिश्ते खड़े होणगे। जदों इन्ना मुतकियां नूं फरिश्ते जन्नत वल आउंदे आवेणगे, जदों के नेक लोग मुतकी लोग अल्लाह दे रसूल दे फरमा बरदार
जन्नत के दरवाजे कोल पहुंचणगे ते सलाम अलैकुम तिबतुम फरिश्ते कहणगे तुहानू साडा भी सलाम है ते साडे रब दा भी सलाम। अल्लाहु अकबर। सानू तुहानू सलाम साडा भी है ते साडे रब दा भी सलाम है। ओए इस सलाम वास्ते मेहनत करया कर, अपनी नेकी कर ले, जिंदगी गुजार ले के जन्नत दे दरबार जदों तू मैं जन्नत पहुंची ते फरिश्ते अल्लाह दा सलाम पेश करन, फरिश्ते अपना सलामी अकीदत पेश करन, सलाम अलैकुम तिबतुम ते फरिश्ते की कहेंगे फदखुलूहा खालिदीन। सलामती दे नाल अल्लाह पाक दी जन्नत दे अंदर आओ मैं अपनी तरतीब तुहाडे सामने जन्नत दे दरवाजे अंदर पहले जेड़ा जन्नत दा दरवाजा है अल्लाहु अकबर कबीरा फरमाया उस दरवाजे दा नाम है दरवाजा। दरवाजा कहेंगे उर्दू च भी दरवाजा ते पंजाबी च भी दरवाजा, कई बुआ भी पंजाबी कहते हैं लेकिन दरवाजा, लेकिन अरबी अंदर दरवाजे को कहता है बाब। फिर की बोलो की है बाब, वो पढ़ लो खुद ही नहीं समझो मतलब सही कहते हो की कहते हैं अरबी अंदर बाब। फरमाया जेड़ा जन्नत दे दरवाजे को उन्होंने अरबी अंदर बाब क्या गया है, अब बाब क्या गया हुआ बाब दी जगह अबवाब। फरमाया जन्नत जेड़े 8 दरवाजे ने उन्हां चों पहले दरवाजे दा नाम है बाबुस सलात। बाबुस सलात फरमाया जेड़ा बंदा नमाज़ पढ़दा रहा दुनिया दिन बाबुस सलात उस बंदे नूं नमाज़ वाले दरवाजे चों अल्लाह पाक दी जन्नत अंदर दाखिल किया जाएगा। ओए नमाजिया तेरे सजदियां दी अल्लाह दे नाल बड़ी वैल्यू है, वाले आते रुकू दी अल्लाह दे नाम बड़ी वैल्यू है, रब सामने सजदे रह के रोण वाले आते सजदियां दी अल्लाह दे नाम बड़ी वैल्यू है। एक सजदा तू फजर वाले करना खोजो करना, एक सजदा तू फजर वाले करना, एक सजदा तू जोर वाले असर वाले मगरिब वाले करना, एक सजदा तू इशा वाले करना है। ते तुम्हारे जो बंदा नहीं कितने देर रात को उठ के अल्लाह के सामने लंबे लंबे सजदे करते हैं, अल्लाह के सामने लंबा लंबा सजदा करते हैं। जदों टेकदा है सार जमीन होते महसूस करिया कर इन्हां सजदियां दी लज़्ज़त जन्नत दी तरफ सामने रख के, जदों टेकदा है सार जमीन होते रगड़ पैंदी है अर्श करीम होते, फरसे लिखदे में अजर मुबीन होते, ऐ तेरी पाक ज़मीन झुकाने वादे दीदार दीवाने वादे खैर गुनाहगार परवाने तेरे सजदे दी इन्नी वैल्यू है, तेरे सजदियां दी रोशनी तेनू कल क़यामत नूं बाबुस सलात दी शक्ल में पेश की जाएगी। और तेरे सजदे दा रब दे साथ मुकाम पता की है, जेड़ी अख जगराते घटदी नहीं, जेड़ी अख जगराते घटदी नहीं, सारा सजदे अथरू सकदी नहीं। ऐसी अख नूं जरा समझा दे तू, ऐसी अख नूं जरा समझा दे तू, सही वहदत नाथ बचा दे तू, दिल कुदसियां दे तड़पा दे तू। फरमाया वफुतिहत अबवाबुहा वक़ाल लहुम खज़नतुहा सलामुन अलैकुम तिबतुम फदखुलूहा खालिदीन। लो जी बाबुस सलात है जो मेरा जानना बाबुस सलात खड़ी नमाज वाले दरवाजे खड़ी नमाज़ को दाखिल किया जाएगा। जेड़े नमाज नहीं पढ़ते उन्हां दा दरवाजे नाल कोई ताल्लुक नहीं, और भी बोलिया जे किते परचा ना हो इस गल ते परचा नहीं होगा इंशाअल्लाह। जेड़ा नमाज नहीं पढ़दा ओदा बाबुस सलात जन्नत दे नमाज वाले दरवाजे नाल कोई ताल्लुक नहीं। इन्नी गल ही बेनमाज को समझ आ जाए ना कि अल्लाह दी कसम अल्लाह पाक बेनमाजी नूं नमाज दी बरकत नसीब करके रात दा रोज़ा नसीब करदा है। इन्नी गल ही नमाजी होने वास्ते काफी है कि बदबख्ता तेनू रब ने पैदा किया,
رب نے تینوں نعمتاں عطا کیتیاں، رب نے تینوں انسان بنایا، رب نے تینوں قرآن عطایا، رب نے تینوں نبی عطایا، رب نے تینوں اشرف المخلوقات چوں پیدا فرمایا، قرآن جیسی نعمت تینوں عطا کی تھی۔ رب العالمین نے ربوبیت سے بھی نہیں نکلتا بھائی۔ جو بندی آئے تینوں سلام کرنا، سلام کرنا۔ یہ کوئی شیعہ بھی آیا کہ میری گل پہ غور کرے، اللہ دی توفیق پڑھے ہیں، انہاں دے مدرسے جا کے پڑھے ہیں، شیعہ دی کتاباں پڑھے ہیں، جو بندیاں اشرف لوگ نصرت لوگ مدرسے میں کتاباں پڑھتا رہے ہیں، جو بندیاں اندر اہل حدیث پڑھے ہیں، اہل تشیع، دیوبندی، اہل حدیث، بریلوی مسلک، دیوبندیاں نے کیا، دیوبندیاں نے بہت بڑے امام نے، امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ، سب کو اللہ کیا ولم یدفن فی قبور المسلمین، بے نماز بندہ کے ڈاک گندا ہے تے مسلماناں نے قبرستان دفن نہیں کرنا چاہیے۔ جلانی سب کو رحمت اللہ علیہ، اسی محبت دے قائل ہاں، کٹا بریت دا پیغام اس تے کو نہیں کرتا۔ بنیاد الطالبین میں حضرت پیر عبد القادر جیلانی رحمۃ اللہ علیہ نے فرمایا یار یہ حدیث یہی آندے نے بے نماز بندہ نہ کسی کام دا نہ تے صورت لگے، نماز پڑھنا اللہ دا حکم ہے، کہ بولو کدا حکم ہے، کہ بولو کدا حکم ہے، اللہ دے بندے دی تو بھیجنی ہے تے بریانہ نے کیا ہے الگ نہیں، یہ تو جو بندی ہے انہوں نے بھی آگے ساڈا کو نہیں لگتا، جے جو شیعہ ہے انہوں نے بھی آگے ساڈا کو نہیں لگتا، تے اہل حدیث نے بھی آگے انہوں سدا ماریا ہے۔ پوری دنیا دے چار ہی کے مسلک نے، جو بندی، شیعہ، بریلوی، اہل حدیث، تے کسے مسلک نے بے نماز بندے نوں پسند نہیں کیتا۔ دعا کرے کہ اللہ سارے آپ کو اللہ جڑے بے نماز اپنی رحمت اللہ انہاں نوں نمازی بنا دے۔ فرمایا اتلو ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر واللہ یعلم ما تصنعون۔ آج انسان نو بدی دروازے تے لائے پاگل جہاد فرمایا نبی پاک علیہ السلام نے حدیث سنو، آپ السلام نے فرمایا ایک بندہ ہے انہوں اللہ پاک نے پیسہ بھی عطا کیتا ہے، انہوں اللہ پاک نے نمازی بھی بنایا ہے، انہوں اللہ پاک نے متقی بھی بنایا ہے، لیکن فرمایا وہ دل اندر جذبہ شوق ہے کہ اللہ دے دین واسطے میں جہاد کراں تے اپنی جان سدا پورا ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا بندہ بیمار ہو جاتا ہے، بندہ پریشان ہو جاتا ہے، مومن بندہ ہے لیکن دل اندر اللہ پاک کو شہادت فرمایا وہ نیت پوری ہے، لیکن فرمایا وہ کبھی سامنے اگر چھو جاؤ سبحان اللہ۔ حضرات دی کار جنت دے تیسرے دروازے دا نام ہے باب الریان، بالکل کی ہے باب الریان، اللہ اکبر، شراب کرنے والا دروازہ ہے۔ اس دروازے چوں اللہ پاک روزے داراں نوں جڑے سوموار دا روزہ رکھ دے رہا ہے، جڑے جمعرات دا روزہ رکھ
دے رہا ہے، جڑے ایام بیس دا روزہ رکھ دے رہا ہے، جڑے ایام تشریق دا روزہ رکھ دے رہا ہے، جنہاں نے 9 محرم دا 10 محرم دا روزہ رکھیا، جنہاں نے عشرہ ذوالحجہ دے روزے رکھے، جنہاں نے رمضان مبارک دے روزے رکھے، جنہاں نے سوموار دے جمعرات دا روزہ رکھیا، فرمایا باب سیام تھڑی اللہ پاک روزے داروں کو جنت دا داخلہ کرے گا۔ میرے آگے کیا کہ ایک دروازے کا نام ہے باب الصلاۃ، دوسرے تیسرے دروازے کا نام ہے باب الریان، اور چوتھے دروازے کا بھی اللہ پاک نے ذکر کیتا ہے، فرمایا اللہ کرنے والوں پریشانیاں دیا گلاں کرنے والے ہو، اے جنت دے چوتھے دروازے وچ اللہ نے دنیا دے سارے دکھاں دا نے پریشانی ودا لی دا خلاصہ آئے گا۔ اللہ کے ترقیاں کی عطا کرے گا، اللہ کے بدن قربتہ کی توڑے گا، بدن قریبی دیا گڈھا کدوں توڑے گا۔ حضرات کی گزار ایک کہ تسی ہفتے بعد اللہ دے نام دے کہ تسی مہانہ اپنی تنخواہ جو دیندے ہو دی ٹھیک ہے، مطالعہ کے میرے ساتھ میں اہل عرب اندر سعودیہ کے بڑے مشاہد لوگ بھی پوچھے ہیں، اور میری زندگی کا اللہ پاک کو دیا ساریا غربتاں دور کر کے اللہ نے ان کو عطا فرما دیتے ہیں۔ روزانہ کی بنیاد پہ تیری صبح کا آغاز ہوئے کہ اللہ دے نام دے صدقے دا ہے، بلکہ میں کوئی بات نہیں نا یار جڑا ساڈا بیٹا ساڈے کولوں بیٹی اور یہ تیرے کو خرچہ لے جائے گا، وہ بھی 5 روپے اللہ دے راہ دینے والا بڑا بیان تھاڑی سبحان اللہ، باب صدقے تھاڑی، باب ان محل ہون گے، کستوری دے لگے اوتے کارے ہون گے، بچ جنتاں دے عجب نظارے ہون گے۔ حضرات علیہ 4 جنت دے دروازے ہو گئے تے میں تواڈے سامنے اللہ پاک دا کے سامنے پنجی گل بیان کرا۔ اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا وقالوا الحمد للہ الذی صدقنا وعده وأورثنا الأرض نتبوأ من الجنة حيث نشاء فنعم أجر العاملين۔ ایک بڑی درود پڑھ کے باہر ادا کرو جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جنت کے پڑھنے کے بعد اللہ باب الایمن، باب الایمن راو کھانا ہے تھوڑا جہا چڑھ کے مدیا واسطے باب الایمن، اللہ اکبر کبیرہ۔ باب الایمن کا معنی ہے برکت والا دروازہ، برکت جنت کے سارے دروازے برکت والے نہیں، جنت خود برکت والی ہے۔ بندے کو زیادہ شان دینی ہوئے نا وہ ہے اللہ دی قبر نور نہ منور فرمائے، برادری کہہ لو اللہ دی قبر نور نہ منور فرمائے۔ یہ بمبا نے مسجد
برکت والی ہے، رجائی نسل کی برکت والی ہے، مسلمانیاں جے اللہ فضیل وعدہ نصیب فرمائے، مسجد نبی نو اللہ نصیب فرمائے۔ کسی چیز کو کام دیڑا ہوئے آپ منانی بندہ صحیح مسلم اندر بخاری اندر حدیث ہے، قیامت آ دے ہوئے سر چوکتے سے ایک کی مگنا چاہتا ہے۔ اللہ نے ایک دعا کا اختیار دیتا ہے، اللہ اکبر، وہ نبی نے جو بھی اللہ کے قلوب مانگیا اللہ پاک نے عطا کی فکر ہے۔ نبی پاک نے فرمایا ہر نبی کو اللہ پاک نے ایک دعا کا اختیار لئی ہے، اللہ نے قبول کر کے انہاں نبیوں کو دنیا میں عطا فرما دیتا ہے۔ جڑا اللہ نے ایک دعا کا اختیار میں دیتا ہے، میں وہ اختیار سنبھال کے رکھیا ہے، میں وہ اختیار محفوظ کر کے رکھیا ہے۔ وہ دعا والا اختیار جڑا ہے میں کل قیامت میں سجدے میں کہ اللہ کے سامنے کراں گا کہ میں وہ دعا اپنی امت واسطے رکھی ہے، وہ دعا میں اپنی امت واسطے رکھی ہے۔ نبی علیہ السلام کل قیامت میں سجدے میں سجدہ کرن گے، ڈالما سجدہ کرن گے، اللہ فرمان کے سالت ہوتا سنیا اپنا سارے لوگ مانگ دے بندیاں دی سفارش کرن گے، سنت والے بندیاں دی سفارش کرن گے، نمازی عورتاں دی سفارش کرن گے، اور میری بیوی اور لمبے پاک نے نبی تواڈی سفارش کرن گے۔ اللہ اکبر، اللہ پاک قبول کر لے گا۔ ادھر دیکھو نبی پاک دی سفارش اللہ قبول کر لے گا تے اللہ 4 ارب تے 90 کروڑ مسلماناں نو کل قیامت نو بغیر حساب دے باب الایمن دروازے تھوی جنت دا داخلہ عطا دینا۔ 70,000 بندہ بقائے صاحب میں جائے گا، یہ بحث صحیح مسلم اندر ہے، بالکل ٹھیک ہے، لیکن فرمایا جن نے شرک نہ کیتا ہے گا، جن نے کالا جادو دم چڑھنا کرایا ہے گا، اور انہوں نے توکل فرمایا اللہ نے بڑا مضبوط ہوئے گا، جنہوں نے اللہ بغیر جاب جنت جاب آ کرے گا نا کل قیامت نو، انہوں نے 3 نشانیاں نے، مل کے بولو کنیاں نشانیاں، سارے بھی بولے کنیاں نشانیاں، فرمایا شرک نہیں کرتے ہوں گے، دم چاند نہیں کراتے ہوں گے، تیجی نشانی انہوں نے اللہ دے توکل بڑا مضبوط ہوئے گا۔ اب تاکہ کون والے دا رب بھی جنت نہ کی لگے، گسارا کریو میری گل دا، جنہ دا اینا دی 4 ارب دے 90 کروڑ بندہ نبی علیہ السلام کو سلام دینا، آپ نے اسلام نے حدیث تیار کی کہ میرے صحابہ قیامت کو بغیر حساب تو 70,000 بندہ جنت جائے گا، لیکن نبی علیہ السلام نے صحابی سن حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ وہ کہنے لگے اللہ کے نبی جی اللہ نے پیغمبر اپنی کو اپنی امت ہوتی رہنی، یہ تو تعداد یا اللہ نے پیغمبر بڑی تھوڑی ہے۔ نبی علیہ السلام نے صحابی کی گھر فرد پڑھانے نہ کسی صحابی نہ کوئی گل، نہ بلال نہ کوئی گل، پھر آپ اپنے گھر اندر چلے جاتے، کسی بیوی نہ کوئی کلام نہیں کیتا، انہوں آ کے 70,000 ہاتھ جو کے رو رو کے دیکھ دیکھتے رہا تھا اپنے اللہ کو یہی کہنا رہا
یا اللہ یہ تعداد بڑی تھوڑی ہے، یہ اندر اضافہ کر دے، یہ تعداد بڑی تھوڑی ہے، ایک تعداد بڑی تھوڑی ہے، اللہ کے اندر اضافہ کر دے، اللہ کے اندر اضافہ کر دے۔ سیاپا فرما دے نے اللہ کے نبی پھر بھی بڑے ہیں، فرمایا میرے سیاپا اللہ پاک نے مینوں اعلان کر کے کیا دیتا ہے، سونیا رونا بند کر دیو، اپنے ہاتھ صاف کر لو، رونا بند کر دیو، والا سوف یعطیک ربک فترضی۔ کہیں جاؤ گے میں تھوڑا راضی فرما دیا، میں تھوڑا راضی فرما دیا گا۔ پھر سیاپا کہنے لگے اللہ نے جب تو پھر بڑھیا کی ہے، فرمایا میرے اللہ پاک نے مجھے راضی فرما دیتا ہے۔ اللہ اکبر، فرمایا سونیا وہ 70,000 بندہ رہ گیا، ایک پاسے حساب کرنے والے ہو دھیان کرو، بھائی قسم صاحب انگلش میں بیٹھ کے بڑا حساب کرتے ہیں پر اتنے حساب لگ رہا ہے انشاءاللہ تعالی۔ فرمایا سونیا وہ 70,000 رہ گیا، ایک پاسے 70,000، اس ایک ایک دن نال 70,000 بندہ کل قیامت کو بغیر حساب دے جائے گا۔ تے 70,000 نو 70,000 نال ضرب دی جائے تے ایک تعداد بن دی ہے 4 ارب تے 90 کروڑ۔ کتنی تعداد بن دی ہے؟ نہیں بڑے گناہگاراں پر سلام خوش نصیبات میں شامل فرمائے آمین۔ وفتحت ابواب جنت ایک سرے دروازہ نائے باب کو لگی ہے باب فرمایا الوالد مائی کرتے ہیں پتر ماں دے تابعدار نے پیو دے نام اس لے جان دے تقریرا دے کہہ گئے کہ نا تے ماں دے پتر فرما بردار نے بڑے باپ پریشان کرتے ہیں، بڑے دنیا نے پیو کو پریشان کر کے رکھ تبصیل کرن نہیں باہر سنت گل کرتا ہے، بڑے باپ نال پیار کرتا ہے، اوے پیو دیاں فلا قوت الا بالله، باب لا حول ولا قوت الا بالله۔ حضرت نبی علیہ السلام نے ایک صحابی سن حضرت قیس رضی اللہ تعالی توجہ کرنا، حضرت قیس والا کا نام سی حضرت سعد رضی اللہ تعالی۔ حضرت سعد نے نا اپنے پتر قیس کی ڈیوٹی لائی تھی، پتہ کی ڈیوٹی لائی تھی کہ پتر کو کوئی کام نہیں کرنا، کوئی کاج نہیں کرنا، کچھ نہیں کرنا، بس نبی پاک کے بوئے بیٹھ جانا۔ ادھر دیکھو یار، بس نبی پاک کے بوئے بیٹھ جانا، تو نبی پاک باہر نکل تے نبی پاک دی جُتی سیدھی کرنی ہے تے تکبر دے چہرے نہ دکھا۔ حضرت سعد نے اپنے پتر قیس کی آئی ڈیوٹی لائی، حضرت قیس ہی کرتے رہے۔ ایک دن نا نبی پاک نے فرمایا قیس دن میں جنت کے بوئے نہ نہ دسا کرے گا جی اللہ نے بھی دسو لائے بھابولا ہولا ولا قوت فرمایا کم سوچی نکلو میں انشاءاللہ کسی نے پورا جنت کے 8ویں دروازے دا لائے یہ جڑے دروازے کا ذکر کیتا ہے توجہ کرنا قرآن پاک کے اندر اللہ نے دروازے کا ذکر صحیح بخاری اندر ہے، 5ویں صحابہ کرام نے محدثین نے ایک دروازے کے 2 نام نے، ایک نام ہے باب الصبر، 8ویں دروازے کا نام ہے باب الحج والعمرہ۔ جڑا بندہ اوتھے جا کے
حج کردا عمرہ کردا اللہ پاک نوں حج عمرے والوں جنت دا داخلہ عطا فرما دے جڑا بندہ بیماریاں والے دکھاں پریشانیاں والے صبر کردا ہے اللہ پاک نوں چہرے ہوتے سارے ہون گے سارے 80 سال 100 سال 90 80 سال کے جوانا ہم جوان ہو گئے اللہ داؤد دی آواز ہوئے گی جوان سارے اٹھے ہون گے نظارے ہون گے فوارے ہون گے چھتی اٹھے کھانے والا سمنے حال ہون گے سونے چاندی دی آئٹا دے محل ہون گے کستوری دے لگے اٹھے گھاڑے ہون گے رب دیا رحمتاں دے چل دے فوارے ہون گے جدو جنت وچ رب دا دیدار نصیب فرمائے اللہ پاک دا سانو دیدار نصیب فرمائے اللہ پاک سانو پیغمبر دے نال جنت وچ ساتھ نصیب فرمائے آمین آخر دعوانا الحمدللہ